اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نظرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات تے بارگاہ دے ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ قل لا الہ الا اللہ سبحانہ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا من لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے ارشاد فرمایا الہاکم التکاثر، غافل رکھیا تانوں زیادہ مال جمع کرن دی ہرس نے، حتی زرتم المقابر، اتھوں تک کہ تسی قبراں جا پہنچے۔ کلا سوف تعلمون، ہاں تسی جلدی جان لو گے۔ ثم کلا سوف تعلمون، تسی اپنی کوششاں دا انجام جلدی معلوم کر لو گے۔ انسان دو چیزاں دا مجموعہ ہے، ایک تا ہے جسم ہے، شکل ہے، صورت ہے جڑی نظر آندی پئی ہے، ایک اس دے اندر روح ہے جس دی تاثیر دے نال اس دے اعضاء، اس دے حواس خمسہ، اس دے جسم سارا حرکت کردا ہے، اور روح دا تعلق اللہ دی ذات پاک دے امر دے نال ہے۔ فرمایا کل روح من امر ربی۔ تو جس وقت اس جہان رنگ و بو دے اندر آندا ہے بندہ، تو دوواں دی جڑی خواہشاں نے مختلف ہے۔ جسم دا تعلق خواہشات نفسانی دے نال ہے، جڑیاں فانی چیزاں ہیں انہاں دے نال اس دا تعلق ہے۔ اللہ پاک نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، کہ مال اور بیٹے تیری زندگی دا زیور ہے۔ پھر دوسرے مقام تے فرمایا الہاکم التکاثر لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، کہ تہاڈا مال اور تہاڈی اولاد میری یاد دے کولوں تانوں غافل نہ کر دے۔ اس مضمون نو بھی اسی طرح بیان کرایا۔ اس جہان نو عالم اسباب آکھدے نے کہ اے سبب ہے، اس نو بندہ تعبیر کردا ہے بھی جیڑا بھی کاروبار حیات اسی اس تے کرنے ہاں اس دا تعلق سبب دے نال ہے۔ اگر اسباب ہون گے تو میں صحیح ہاں، اگر اسباب نہ ہون گے تو میں نہیں۔ اور روح دی ترجیح اللہ دی ذات پاک ہے۔ جسم جڑا ہے اس دا تعلق فانی چیزاں دے نال ہے، اور روح دا تعلق اللہ دی ذات پاک دے نال ہے۔ اس دے اتے مولانا روم بیان فرمان لگے نے، کئی باری تساں مجلس سنی ہونی ہے لیکن انہوں غور دے نال سنو۔ پہلے اسباب دا ذکر فرما دینے اور پھر اس دے نال پھر روح دا جیڑی اس دا ذکر فرما دینے۔ تو جناب فرما دینے بستہ پائی چگیا اندر زمین، مثال دے نال اس گل نو سمجھا دینے۔ جی بستہ پائی
اندر زمین سر بجنبانی بباد بے یقین فرماندے نے بستہ پائی چوں گیا اندر زمین مثال دیندے نے کہ جیویں کھا ہے نا اور کھا دیاں جڑا نے اتتے وہ سبز ہوندہ ہے اور تھلے جڑ جڑی وہ زمین دے اندر ہوندی ہے تو فرماندے نے کھا دی طرح تو زمین دے وچ پیر آپ دے نپے ہوئے نے سر بجمانی ببادے بے یقین بغیر یقین دی ہوا تو سر ہلاندہ رہنا ہے کیونکہ روح دا تیرے وچ موجود ہے اور الستو بربکم دا وعدہ بھی تینوں یاد آندا ہے تو فرما دینے کہ جس وقت اللہ دی ذات پاک دی محبت دی یا گل آندی ہے نا تے تو سیر تاں ہلانا ہے لیکن وہ سیر ایویں ہی ہے جی میں کھا ہوا تے ڈالے لدی ہے بابا دے بے یقین کہ یقین نہیں یقین تیرا عالم اسباب تے وے تے آنا ہے کہ مسبب الاسباب تے میرا یقین اور ایمان ہے تو فرما دینے کہ عالم اسباب دی مثال ایویں ہی ہے جی میں کھا تے اس دی جاڑے تھلے تے وہ مٹی دے وچ پھسی ہوئی ہے تو ہوا آندی ہے تے وہ حال ہل کے تے وہ سات دے بوٹے دی طرح زمین دے نال لگ جاندا ہے تے یا ہوا بند ہو جائے مڑ کھلو جاندا ہے فرماندے نے لیک پایا تے نیستا نکلے کو نہیں فرماندے نے تیرے کے پیر نہیں کہ تو منتقل ہو جاویں یا مگر پارا عظیم گل بر کو نہیں یا تو اس مٹی تو اپنے پیر باہر کٹ لوے یعنی تیرے دل دی دنیا جیڑی ہے اس ہرس تو اس ہوا تو اس خواہش تو بری ہو جاوے دل دی دنیا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ جس وقت میں تیرے نال گفتگو کرنا نا کہ کائنات دی جتنیاں چیزاں اللہ پاک نے نعمتاں تیرے واسطے پیدا فرمائیاں ہیں اے تیرے ہاتھ دے وچ بھی درست نے جمع کرنا بھی نیک نیچتی دے خرچ دی نظر تے وہ بھی درست ہے لیکن دل دی دنیا تو اے باہر رہے دل دے وچ ایسے اور پھر وہ ایک جگہ فرما دینے کہ قلب مومن ایویں میں کہ جی میں 8 گٹھا شیشہ ہوندا ہے 6 گٹھا شیشہ ہے شمال مشرق مغرب شمال جنوب فوق تات فرمانے 6 جیتاں نے نا تو ہر جیت دے وچ اللہ دی ذات پاک نظر پا کے ویکھدا ہے بھی سوا میری تصدیق تو کوئی ہور شے تاں نہیں ایتھے پئی ہوئی مولانا روم فرما دے نے کہ جس وقت تو ہوا محبت دی چل دی ہے تے تو سر تاں ہلانا ہے لیکن تیرا جیڑا سر ہے نا وہ یقین دے قدماں دے نال نہیں تو وہ بادے بے یقین ہے کہ تیرے جو یقین دی نیت وہ چیز نہیں پائی جاندی جی چونکہ نہیں پارا حیات چونکہ نہیں پارا بس مشکل است جناب فرمانے چونکہ نہیں پارا حیاتت زیند گلست تو پیرانو
اس مٹی چوں کیویں کڈ سکنا ہے کہ جدوں تینوں اس گل دے اتے یقین ہے کہ میری زندگی عالم اسباب دے نال ہے، میری زندگی عالم اسباب دے نال ہے، کہ اگر اے ہوئے تو میں ہاں تے جے نہ ہوئے تو میں کوئی نہیں۔ این حیادت را روش بس مشکل است، اس زندگی تو تیری روانگی جیڑی وہ بڑی مشکل ہے، بڑی مشکل ہے۔ بھی عالم اسباب دے وچ رہندیاں ہویا تینوں ہر کام دے وچ مسبب الاسباب تا نظر آوے تے اسباب جڑے نے وہ حضور نے فرمایا کہ میرے دین دے وچ لا رہبانیت فی الاسلام، اسلام دے وچ رہبانیت کوئی نہیں۔ اور قرآن پاک کا ذکر ہے کہ اس کی ابتدا عیسائیاں نے کی تھی، بھئی جنگل باشی ہو جانا، غاراں دے وچ چلا جانا، بندیاں تو معاشرے تو علیحدہ ہو جانا، اس واسطے کہ میں اللہ دی ذات پاک دے ہو جانا۔ لیکن رہبانیت انہاں اختیار کیتی، نیت انہاں دی درست، لیکن رہبانیت اختیار کر کے پھر بھی اتھے اوہی کام کیتے جہاں اس معاشرے دے وچ رہندیاں کرتے سن۔ اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے دین دے وچ رہبانیت نہیں کہ تسی جنگل باشی ہو جاؤ۔ جناب نے فرمایا کہ عالم اسباب دے وچ بھی رہنا ہے، اسباب نو اختیار بھی کرنا ہے، لیکن وہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کہ ہر شے تیرے جسم دے نال تا ہوئے فانی، لیکن دل تیرا جڑا ہے اس تے کولو پاک ہوئے، دل تیرا اس تے کولو۔ پہلے انسان دل چھڈدا کسی چیز نو تے پھر اس دا جسم جڑا ہے اس تے کولو دور ہوندا۔ اگر اس مضمون نو تساں نجا کے پڑھنا ہوئے تے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دی سیرت جڑی ہے خود خدا نے بیان فرمائی ہے کہ کائنات دی ہر شے نو انہاں خیر باد آکھیا خدا دے پیار دے واسطے، کوئی غرض اور نہیں سی آگی، دنیا دی کوئی غرض نہیں سی، حالانکہ وہ تاجر بھی سن، زمیندار بھی سن، اور کائنات دے وچ معاشرے دے وچ انہاں دی عزت و توقیر بھی سی، لیکن جس وقت اللہ دی ذات پاک دی محبت نے اتھے جگہ کیتی اور ایمان دا نور چمکیا تو پھر اتھے کائنات دی کوئی چیز بھی نہ رہ گئی انہاں دے دل دے اندر، نہ اولاد دی محبت، نہ مال دی محبت، نہ وطن دی محبت، نہ انسان دی عزت نفس بڑی وڈی چیز ہوندی ہے اس دی کسے چیز دی انہاں دے دل دے چ محبت نہ رہ گئی، صرف اللہ دی ذات پاک دی محبت جلوہ گار ہو گئی۔ اور جس وقت تو جلوہ گار ہو گئی تے ہر لات منات نو نے ساڑ دیتا، کوئی چیز بھی اگے دیوار بن کے کھڑی نہ ہو سکی۔ رومی فرماندن چوں کنی پارا حیاتت زینگلست، تو پیر اس زندگی چو کیویں کڈ سکنا ہے کہ تین تو پک ہو گیا ہے کہ میری زندگی اس فانی چیزاں دے نال ہے۔ این حیاتت را روش بس مشکل است کہ تیری اس زندگی تے کل روانگی بڑی مشکل ہے، بڑی مشکل ہے۔ جی چوں حیات حق پس غنی گردی دل در دل روی حضرت سرمادہ ربائی اس نو سنو، جناب فرماندے نے سرمد زے تو زے خلق ہیچ یاری مطلب کہ سرمد مخلوق دے کولوں ہیچ یاری مطلب مدد حاصل نہ کر،
از شاخ بننا سایہ داری مطلب کہ پتیاں تو بغیر جیڑی شاخ ہے نا وہ تینوں سایہ فراہم نہیں کر سکتی. جس درخت دیاں شاخاں کوئی نہیں تے یہ شاخاں ہیں تے پتر کوئی نہیں تو فرما دینے کہ اس درخت دے تلے جا کے بہ جاویں کہ ان دے نال میں دھوپ تو بچ جاواں گا سائے تھلے بہواں گا. فرما دینے کہ جڑے عالم اسباب کائنات ہے نا یہ ساری دی ساری شاخ برہنا ہے ان دے تھلے چھاں کوئی نہیں. تو اگر ان دے کولو چھاں حاصل کرنا چاہویں تے چھاں تینوں مہیا. دیکھو نا جس وقت کسی چیز دی انسان نو طلب ہوندی ہے نا تو اللہ دی ذات پاک دے کول اس دا سوال کرتا ہے تو اس نو وہ چیز مہیا ہو جاندی ہے تو پھر اس دے دل دے اندروں وہ محبت جڑی اس شے دی نکل جانی ہے نا. مثال دے طور تے ایک سواری ہے تو پیدل سی تو اس نے سائیکل دا سوال کیتا ہے, سائیکل مل گیا, پھر اس نے موٹر سائیکل دا سوال, پھر سائیکل موٹر سائیکل, پھر کار دا, پھر کار تو پھر اگر برانڈاں دا سوال ہو گیا کہ فلانی چاہیے تم کا. اگر ان دے اندر کوئی چیز تینوں رجان والی ہوئے آ تو سواری تو مہیا سی, پھر اگر طلب اس دی ود دی کیوں گئی کیونکہ اس نے تینوں اپنا رجان دی بجائے اس نے ہور ہرس نو پیدا کر دیتا, ہور ہرس نو پیدا کر دیتا. تو حضرت سرمد فرما دے نے کہ اس جہان رنگو بو دے وچ جیڑا توں فانی چیزاں دے کولو سکون حاصل کرنا چاہنا ہے نا کدی بھی کہ جس درخت تے پتر کوئی نہ ہوئے ان دے تھلے سایہ نہیں آئے گا کیونکہ ایک لمحہ دی خوشی ہے پھر اس تو بعد پھر بے سکونی ہے, پھر ایک لمحے دی خوشی ہے پھر بے سکونی ہے, پھر ایک لمحے دی خوشی ہے پھر بے سکونی ہے کیونکہ کدھر گل کھلوندی تا نہیں. عزت دے کنات و خاری دے تما فرما دے نے عزت کنات دے وچ کہ جو اللہ دی ذات پاک نے مالک نے تیرے حق دے وچ تقسیم فرما دیتی ہے تو اس دے اتے راضی ہو جائے, اس دے اتے کنات فرما دے عزت دے کنات است کہ کنات دے نال تینوں عزت ملے گی و خاری دے تما اور جڑا تما تے لالچ اور ہرس ہے اس دے نال بےزتی ملے گی, اس دے نال کی کرے گی بےزتی ملے گی. با عزت خیش باش فرما دے نے عزت دے نال رہے خواری مطلب تے ذلت نو طلب نہ کر, ذلت نو طلب نہ کر. کس دے نال رہے عزت دے نال رہے اور عزت کس دے نال ہے کنات دے نال ہے. اور کنات کی ہے کہ جو اللہ دی ذات پاک نے تینوں عطا فرما دیتا ہے اس دے اتے شاکر ہو جا. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ اس دے اتے فرما دے نے کہ جس چیز دا فیصلہ ہو چکیا ہے اس تے فیصلے کرنے والے نے جس وقت تیری تخلیق تو پہلے تیرا فیصلہ کر دیتا ہے تو فرما دے نے کہ اس تے فیصلے دے اتے راضی ہو جا, منازت جھگڑا چھٹ دے, جھگڑا نہ کر. فرما دے نے موافقت اختیار کر, کی کر موافقت اختیار, موافقت دے وچ سکون ہے اور جھگڑے دے وچ کی ہے بے سکونی ہے, کی ہے بے سکونی ہے. فرما دے نے ہر کس با حوث جہاں دید و گذشت, ہر کسی نے خواہش دا اسیر ہے تے دنیا دا باغ ویکھیا تے چلا گیا, دنیا دا باغ ویکھیا تے پھر چلا گیا. خارے و گلے پج مردہ بہم چید و گذشت, اس نے کنڈے مرجائے و پھول اپنے دامن دے وچ جمع کیتے تے چلا گیا, چلا گیا. مرجائے پھول تے کنڈے, جڑا مرجایا پھول ہے ان دی کوئی قیمت ہوندی ہے جی, قیمت ہونا ہی چہرے جنہ چرو ترو تازہ ہے تو اندے چ خوشبو ہے. جس وقت ان دی خوشبو سکی پہلے انہوں نے خریدیا گیا ہے نا, پھولاں نو خریددا ہے بندہ, جس وقت ان دے سک جاندا ہے تو پھر خریدن دی بجائے انہاں نو روڑی تے سٹ دیندے نے. کی سٹ دیندے نے؟ روڑی تے سٹ دیندے نے. فرما دے نے اسی طرح کہ جڑا بندہ خواہش دا اسیر ہے, ہرس دا اسیر ہے, تمے دا اسیر ہے, انہیں دنیا دے باغ نو ویکھیا تے چلا گیا, کنڈے تے پھل مرجائے ہوئے اپنے دامن دے وچ انہیں تے چلا گیا. حضور صلی اللہ علیہ وسلم نے اس کی مثال فرمائی ہے. جناب نے فرمایا تین تیرے دوست نے جنہ جو دو بے وفا نے اور ایک با وفا دوست ہے.
دو بے وفا دوست کہڑے نے؟ ایک کو مالو زار ہے کہ جیڑا تو جمع کیتا ہے اور اس دے حفاظت دے واسطے تو اپنی نیندر برباد کیتی اور سکون ہما وقت فکر کہ کدھر اے ضائع نہ ہو جائے، کدھر اے ضائع چور نہ لٹ لوے، کوئی ڈکیٹی نہ ہو جاوے، کسی نو پتہ اس دا نہ لگے۔ فرما دے نے جس وقت اللہ دی ذات پاک دا اجل دا حکم آوے گا موت دا، تو وہ جڑا مالو زار تو جمع کیتا جس دے واسطے تو اپنی نیندر اور حلال حرام دی تمیز چھڈ دیتی ہے، کوئی چیتا نہیں رہ گیا، اور اخیر اس کا نتیجہ کی ہے کہ وہ اتھے ہی پیا رہے گا تے تینوں انہیں محل چوں باہر کڈن لے بھی نہیں آنا۔ تے جنہ واسطے جمع کیتا ہے انہاں دی اکثریت ہے جے تو انہاں پتہ ہویا تے ٹھیک ہے، تے جے بابے ہوری نہ دسیا تے انہاں پچھوں افسوس مرن دا گھٹ کرنا ہے، تے بابے انہاں دے نہ دسن دا افسوس بہتا کرنا بھی سانو دس کے بھی کچھ نہیں گیا، پتہ نہیں کتھے ہر شے پئی ہوئی ہے، انہاں نوں اس ہر شے دا فکر ہے تے بزرگاں دے جان دا کوئی۔ تے دوسرا جناب نے فرمایا تیرے عزیز و اقارب نے، رشتہ دار نے، وہ تیری چکن گے تینوں غسل دے کے کفن دے کے قبر تے لے جا کے تینوں دفنا دین گے، تے یہ گل آکھن گے کہ اے دوست اس تو اگے اسی نہیں جا سکتے۔ فرمایا اے دو بے وفا دوست نے، اور تیسرا با وفا دوست تیرا وہ عمل ہے جہاں تو اللہ دی ذات پاک دی رضا واسطے کیتا، وہ عبادت ہے، وہ ذکر ہے، وہ خدمت خلق ہے، یا جو بھی اللہ دی ذات پاک دی رضا دے واسطے تو کارے خیر کیتا ہے اور اس وچ اخلاص دا نور موجود ہے، وہ تیرے واسطے با وفا دوست ہے، تیرے جان تو پہلے وہ اگے کھڑا ہوئے گا۔ کی ہوئے گا بے؟ تو فرما دین ہر کسب حوث باغے جہاں دید و گزشت، کہ جس انسان نے ہرس دے وچ گیا تے دنیا دے باغ نو ویکھیا تے چلا گیا، خار و گلے پج مردہ بہم چید و گزشت، اس نے کنڈے تے مرجائے پھول دامن چنے تے چلا گیا۔ این صورت ہستی کے تمام شمانہ است۔ فرما دینے تیرا اپنا تخلیق جڑی ہے، تیرا جڑا وجود ہے، تو کرامت دا تاج تینوں عطا کیتا گیا ہے، اور تیری جڑا اپنی ہستی ہے یہ سارا معنی سی۔ افسوس برآں کس کے نہ فہمی دا گزشت، افسوس ہے اس انسان دیتے جس نے اس نو نہ سمجھا تے چلا گیا۔ سارے تو عزت والی شاید خود مومن نہیں ہے، جس نے انسان نے اپنی فضیلت نو نہیں سمجھا تے وہ چلا گیا۔ جناب فرمانے نے افسوس اس دے اتے ہے کہ زندگی بسر کیتی اس نے، لیکن اس نو پتہ نہ لگا کہ میری تخلیق دا مقصود کی ہے، میری تخلیق دا مقصود کی ہے۔ فرمایا اگلا شعر ربائی، تنہا نہ ہمیں دیر و حرم خانہ اوست۔ فرماندے نے کہ فقط دیر جتھے عبادت کیتی جاندی ہے تے حرم یہی اس دا گھر ہے۔ این ارض و سما تمام کاشانہ اوست، کہ زمین اور زمین اور آسمان سارا اس دا کی ہے، کاشانہ ہے۔ عالم ہما دیوانہ افسانہ اوست، سارا جہان اس دے افسانے دا دیوانہ ہے۔ عقل بوا داں کسے کے دیوانہ اوست، کہ وہ انسان جس نو پاگل آکھیا جاندہ ہے، بے ہوش آکھیا جاندہ ہے کہ اس نو تو دنیا دا پتہ ہی کوئی نہیں۔ فرماتے ہیں عقل بوا داں کسے کے دیوانہ اوست، کہ جیڑا اللہ تے عاشق ہو گیا کہ وہی سارے تو عقل باندھا ہے۔ لوگ کی پاوے انہوں دیوانہ آکھن، پاوے انہوں پاگل آکھن، لیکن وہی کی ہے عقل باندھا ہے، وہی کی ہے، کیونکہ جیڑا انہیں انتخاب کیتا ہے وہ انتخاب اس دا لاجواب ہے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ منگتے دا جیڑا سوال کرنا ہے نا، ان دا سوال دستا ہے کہ اس دے دل دے اندر قوت کنی ہے، اس دے دل دے اندر قوت کنی ہے۔ فرماندے نے کہ سائل نے سوال کیتا کسے سخی کولو کہ مینوں کپڑیاں دا جوڑا چاہیے، کسی نے آکھیا کہ مینوں آٹا چاہیے، کسی آکھیا کہ مینوں فلانی چیز چاہیے۔ فرماندے نے کہ جیڑا انہیں سوال کیتا ہے نا، انہیں اس دے دل دی قوت نو دس دیتا کہ ان دی اپروچ کنی کو ہے، کتھوں تک ان دی نظر کم کرتی ہے۔ دوسرے نے سوال کیتا
کہ کائنات دی فلانی چیز مینوں جنوں اسی آنے کہ دنیا اور آخرت ہر شے صحیح ہو جاوے سمجھتے پہ جنے اس دی قدر و منزلت اپنی جگہ جناب فرما دے نے کہ اللہ دی ذات پاک دے عاشقاں نے صرف خدا دا سوال کیتا خدا کی کیتا خدا کولوں خدا نے اور کسی چیز دا سوال نہیں کیتا یہ جڑا رضائے الہی ہے نا وہ یہ عاشقاں دا مضمون ہے اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ جدوں بھی انہاں سوال کیتا ہے اللہ دی ذات پاک دی محبت دا سوال کیتا کس دا سوال کیتا اس دی رضا دا سوال کیتا اس دے کولوں اخلاص دا سوال کیتا ہے اور کائنات دے اندر کوئی شے انہاں نہیں منگی فرما دے نے کہ جنہ اللہ دی ذات پاک دے کولوں اللہ نے منگیا ہے انہاں دی جڑی فضیلت ہے وہ آپے ثابت ہو چکی ہے انبیاء علیہ السلام نے ما اسالکم الیہ من اجر ان اجری جا الا علی رب العالمین کہ اسی تواڈے کولوں کسی چیز دا سوال نہیں کرتے نہ اجرت دا سوال کرنے ہاں ساڈی اجرت ساڈے رب دے کول جڑے سارے جہاناں دا پالن والا انبیاء علیہ السلام دا قرآن پاک دی جگہ جگہ تے مضمون آندا ہے جی چوں حیات دا سا حق بغیری ہے ربی چوں حیات حق پس غنی گردی زگل در دل روی چوں حیات از حق بگیری اے روی فرماندے نے کہ اے سیراب پیچھا ہویا کی ہے وے ہاں جنا لستو بے ربکم دے پانی تے اقرار نال پیچھا ہویا نا اے سیراب چوں حیات از حق بگیری اے روی جدوں تو اللہ دی ذات پاک دے کولو زندگی حاصل کریں گا بس غنی گردی جے گل در دل روی مٹی تو بے نیاز ہو جاویں گا دل دی دنیا دے وچ پہنچ جاویں گا کندے تو بے نیاز ہوئیں گا مٹی تو دنیا مٹی دی زندگی تو آزاد ہو جاویں گا اور کتھے پہنچ جاویں گا دل دی دنیا دے وچ چلا جائے اللہ روم نے بڑی جناب دا طریقہ جڑا اللہ دی ذات پاک دی محبت دی گل کرنی نا انہوں مثالاں دے نال ثابت کر دینے تاکہ انسان دے ہر کسی دی عقل دے وچ آ جاوے اس نو سمجھ آ جاوے تو فرما دینے کہ تو مکان خریدنا ہے نا تے مکان خریدن لگا بندہ ویکھدا ہے کہ میرا پڑوسی کے ہو جیا ہے اگر تو پڑوسی ہوندا بد خصلت ہوئے تے شرارتی ہوئے فسادی ہوئے تو وہ مکان جڈا سستا بھی لبے جن چ عقل شعور ہے وہ آندا یار میں نہیں یہ لینا وہ آکھدے نے کیوں نہیں تو لینا بڑا سونا مکان ہے تے سستا بھی لبدا پیا وہ آندا گوانڈ بڑا پیڑا ہے بھی کسے وقت بھی سکون نہیں تے جے ہوئے شریف تے نیک تے پاویں وہ مکان مہنگا ہی ملے تو وہ آکھدا ہے کہ میں اندہ خریدار ہوں انہوں پوچھتے ہیں یار اتنا مہنگا تو وہ آندا یار گوانڈ بڑا چنگا سی گوانڈ بڑا ایک مثال دے کے جناب فرما دینے کہ اگر دل رکھنا ہے کہ گوانڈی مکان لین لگیا بھی کہ گوانڈیاں دا تو پتہ کرنا ہے اگر دل رکھنا ہے تو جا دلدار لب بکھے جا دل دی دنیا کندے نال ہے محبوب دے نال ہے آپ دا محبوب تلاش کر رکھے تاکہ تیرا دل جڑا ہے نا وہ کی بنے آباد ہو جاوے کی ہو جاوے فرما دینے اگر دل رکھنا ہے تو پھر اس دل نو دلدار دے سپرد کر دے کس دے سپرد کر جی فارغ
گل سوے دل از اہل گلہ جناب فرماندے نے فارغ و مستغنی از گل سوئے دل کہ مٹی دے کولوں ہرس ہوا دے کولوں بے نیاز ہو کے وہ دل دی طرف میں روی بے قید ہو رہا اہل گل بغیر پابندی تو مٹی والے تو آزاد ہو کے تے وہ چل پیندا ہے کی کردا ہے وہ چل پیندا ہے مہاجرین کدھر چل پیندا ہے وہ پھر ہاں دنیا نے فرماندے نے کہ آزاد ہو کے اس دا قدم جڑا ہے نا وہ آزاد قدم ہوندا ہے اور پھر وہ فرماندے نے کہ انبیاء علیہ السلام آزادی دے رہنما نے وہ بندیاں نو آزاد کرنے واسطے آئے نے کس تے کولو ہر کفر تو ہر شرک تو ہر نفاق تو ہر دنیا دی چیز تو انہاں دے دلاں نو بے نیاز کر کے آزاد کرنے واسطے آئے نے کہ جس وقت تو اللہ دی ذات پاک دی راہ دے وچ ٹردے نے تو ان دے پیراں دے وچ کوئی بیڑی نہیں ہوندی کہ توہن کرہن مجبورن ٹردے نے فرمایا گیا کہ منافق جس وقت نماز پڑھن جاندا ہے تے سست سست جاندا ہے کی جاندا ہے قدم اٹھدے نہیں تے او سست سست جاندا ہے یعنی شوق ذوق دا ٹرن ہو رہے تے بدو گیری دا ٹرن ہو رہے بدو گیری ہور شے وے تے محبت تے الفت جڑی ہے نا وہ ہو رہا ہے ویکھو اے اس سے مضمون دا چلنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم و اموالہم میں تانوں اگے عرض کیتا ہے کہ اگر اس مضمون نو تسی سمجھنا ہوئے کہ عالم کثرت دے وچ رہندے آیا وہ لوگ کیڑے سن جنہاں کائنات دی ہر شے نو خیر باد آکھیا اور صرف اللہ دی ذات پاک اور اللہ دے محبوب دے نال تعلق نو رکھیا کوئی چیز ساڈے سامنے حائل نہیں ہو سکتی دل دے اندر کوئی چیز عاشقی چیز بندہ ہے جانا بودن دل با دیگر دادنو حیران بودن فرماندے نے کہ عاشقی کی ہے عاشقی چیز بندہ ہے جانا محبوب دا بندہ مان جانا عاشقی چیز بندہ ہے جانا دل با دیگر دادنو حیران بودن دل اپنے محبوب دے سپرد کر کے اس دے جلوے دے وچ حیران اور حیرت چاہ جانا یہ عاشق دی تعریف ہے عاشق دی تو میں عرض کیتی ہے کہ اللہ دی ذات پاک نے اس کائنات دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی پاک نظر دے نال جنہ دے دل ہر قدورت دے کولو ہر حرص دے کولو ہر لالچ دے کولو پاک ہو گئے اسی گل گل دے نال آکھنے ہیں نا کہ عمل تک کیتا پتہ نہیں قبول ہوندا بھی ہے کہ نہیں ہر بندہ اس بے یقینی دا گرفت خیر قبول ہوندا کہ نہیں ہوندا اللہ دی ذات پاک نے فرمایا میں تانوں دسنا وا تے میں ذکر انہاں دا دسنا کہ جنہاں دے قبول ہو چکے نے اور پھر عبدالآباد تک وہ گل ثابت رہے گی کہ وہ لوگ نے جنہاں دے ہر عمل نو قبول کیتا گیا تو اے اکثر مناظرے اس دے اتے ہوندے نے تسی خود سوچیا کرو جس وقت قرآن پاک اللہ دی ذات پاک نے انہاں دی برات نو ثابت کر دیتا انہاں دی فضیلت نو ثابت کرتا سانو کسی تاریخ دی ضرورت کی ہے کہ تبری نے آکھیا ہے خلدون نے آکھیا ہے فلانے نے آکھیا ہے سانو قرآن جو پہ دستا ہے ساڈے رب نے ہی سانو فرمایا تھا سانو کسی اور تصدیق دی ضرورت ہی نہیں ہے کیوں ضرورت پوے سانو اعوذ باللہ الشیطان للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم و اموالہم کہ اس مال دے وچ نادار مہاجرین دا بھی حصہ ہے جنہاں نو جبرن کڈیا گیا انہاں دے گھراں دے کولوں اور جائیداداں دے کولوں اللہ پاک نے فرمایا کہ مال فہ جڑا ہے اس دے وچ حصہ ہے کنہاں دا کہ جنہاں نو اپنے گھراں دے کولوں اور اپنی جائیداد دے کولوں جدا کیتا گیا فرمایا کہ جنہاں نو جدا کیتا گیا ہے جنہاں ظلم کر کے انہاں نو کڈیا ہے
تے جڑے نکلن والے سن انہاں دا ذکر فرمایا کہ وہ کس واسطے نکلے نے، انہاں کیوں ہر شے چھڈی۔ گل تاں اینی سی آندے ٹھیک ہے جویں تسی آندے جسی اوویں کر لینے، لیکن انہاں کیوں چھڈی؟ مالک نے فرمایا، اللہ پاک نے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، اے نیک بخت تلاش کردے سن اللہ دا فضل اور اس دی رضا، کہ کائنات دی کسی چیز دی انہاں نوں ہور طلب نہیں سی، صرف خدا دی رضا دی طلب سی اور اس دے فضل دی طلب سی۔ تو اللہ پاک نے فرمایا کہ میری رضا دے واسطے، میرے فضل دی تلاش دے واسطے کائنات دی ہر چیز انہوں نے خیر باد آکھیا، وطن چھڈیا، مال چھڈیا، اولاد چھڈی، عزت نفس چھڈی اور کائنات دی ہر شے نو خیر باد کیتا، تے فرمایا کس واسطے کیتا؟ صرف اور صرف میری رضا واسطے کیتا، کوئی غرض نہیں سی۔ حضور غوث پاک رضی اللہ عنہ فرماندے نے کہ 2 قدم چک تے واصل ہو جاویں گا۔ ایک دنیا دی خواہش انسان دے دل دے بڑی ہوندی ہے نا، اولاد اللہ دی نعمتاں نے، اور مالک نے فرمایا بھی یہ میں کہ پڑھیا المال والبنون زینت الحیات الدنیا، مال اور دولت اور تیرے اور بیٹے کے لیے تیرے زندگی دا زیور نے، زیور بھی فرمایا۔ انہاں ہر شے نوں چھڈ دتا، کس واسطے چھڈیا؟ اللہ پاک نے فرمایا میری رضا واسطے چھڈیا، تے میرے تلاش کی کرتے سن؟ میرا فضل تلاش کرتے سن۔ وہ آکھدے نے نا ساڈا فضل تے نا بھی جنہ چر ہر شے آندی رہے تے اسی آنے اللہ دا بڑا کرب ہے، دنیا بہشت ہے، اللہ پاک دا بڑا فضل ہے، خدا دا لکھ لکھ شکر ہے۔ تے جس وقت آزمائش دی کھڑی آئی تے اس وقت پھر کی ہے؟ پھر آکھیا میں قرآن بھی پڑھنا وا، نماز بھی پڑھنا وا، تہجد بھی پڑھنا، زکوٰۃ، پتہ نہیں مڑ میرے تے مصیبت کیوں آ گئی؟ وہ بندہ یہ سمجھدا بھی میری تخلیق دا مقصد دنیا دیا نعمتاں لینا نے، دنیا دیاں میں اس واسطے پیدا کیتا گیا، تو انہاں دا استعمال اگر وہ آوے تے فضل ہے، نہ آوے تے فضل کوئی نہیں۔ تے اللہ پاک نے انہاں دا ذکر کیتا کہ جنہاں کو ہر شے دیتی میں تو انہاں میری بارگاہ چ قبول کرواتی بھی لے جائے، سانوں ان دی ضرورت نہیں۔ حضور غوث پاک فرماندے نے کہ دنیا دی طلب انسان دے دل دے اندر ان دی تو نفرت نہیں یہ ہے، لیکن اگر تیرے دل دے وچوں ایک قدم اس دنیا دی محبت تو چک لیں گا تو پیچھے آخرت آندی ہے۔ وہ بہتر ہے کس دے کولو؟ دنیا دے کولو، کہ دنیا فانی ہے اور آخرت ہمیشہ رہنے والی ہے۔ فرما دینے جس وقت تیرا دل آخرت تو بھی پاک ہو گیا اللہ دے پیار دے واسطے، تے تیرے دل چو گل نکل گئی کہ میرا کی بننا ہے، سمجھ دو۔ فرما دینے کہ جو کچھ اس نے تیرا بڑھایا ہوندہ دل آندہ مینوں اوہی بہتر ہے۔ مولانا جامی فرما دینا شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سرے دوستاں سلامت کے تو خنجر آزمائی۔ دشمن نو نصیب نہ ہوئے تیرے تلوار دے نال مرنا، سرے دوستاں سلامت کے تو خنجر آزمائی، کہ دوستاں دا سر سلامت رہنا چاہیے اور تو خنجر آزمائی کرتا رہے۔ سمجھ بہت مضمون بیان کیتے نے اہل اللہ نے اپنی محبت دے سلسلے فرما دے، ہم آہوان صحرا سرے خود نہاد برکف، با امید آن کے روزے با شکار خواہی آ گئے۔ اس امید تے جنگل دے ہرن آ گئے کہ ساڈا محبوب شکار واسطے نکلدا ہے، آندا پیا ہے تے اسی اگے سر پیش کر دئیے۔ ہم آہوان صحرا سرے عشق و محبت دے میدان دے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام حضور دے عشق و محبت دے بادشاہ سن، ہر وقت اپنے سراں نوں اپنی ہر شے نوں اللہ پاک دی بارگاہ دی قربان کرنے واسطے تیار سن۔ اور فرمایا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ، دیکھو دنیا دی کوئی چیز کول نہیں، ہر چیز نوں انہاں خیر باد آکھ دیتا، اور جڑے لٹے پٹے سی انہاں نوں میرے رب نے کی فرمایا ینصرون اللہ، وہ اللہ دی مدد کردے سن، اس دی رسول دی مدد کر۔ اگلی گل اولئک هم الصادقون، فرمایا کہ یہی سچے لوگ ہیں، صدق دا معیار نے، صدق دا اور جڑے صدق دا معیار نے کہ جنہاں دے نال صدق نوں پہچانیا جاندا ہے، انہاں نوں کوئی بندہ آکھے کہ انہاں دے کردار تے انگشت نمائی کرے جنہوں اولئک هم الصادقون خدا فرماندا پیا ہے، دسو کہ یہی لوگ کی ہے نا سچے نے، یہی راست باز نے۔ اگر کسی نے مضمون صدق دا سکھنا ہوئے میرے حضور دے صحابہ دی
سیرت تجربہ پڑھو صدق دا مضمون آ جاوے گا۔ ایک گل کیتی ہے انسان دے دل نو پڑھیا جڑا سکون ایسا آندا ہے، ایسا سکون آندا ہے کہ دنیا دی لات منات دی محبت دل دے چوں نکل جاندی۔ اللہ پاک ساڈے دل نو اپنی محبت نصیب فرماوے، ہر غیر دے کولو دل نو پاک فرما دے۔ ایک دفعہ الحمد شریف پڑھ کے 3 دفعہ کل شریف پڑھ